وہ حضور کریم دی بارگاہ چ آ گئے. ادھر دیکھو میرے ال سمجھ آئے تو پھر بولیو، نہ آوے تو پھر سمجھا دیا گا. اللہ اکبر، سبحان اللہ، ماشاءاللہ. آ کے نا دسترخوان سے بیٹھ کے نا فسألتہ جاریۃ وہو یأکل الطعام، عرض کر دی حضور کھانا پہ کھاندے ہو تے مینوں بھی کھواؤ. سبحان اللہ. آج تے ماڑے بندے میں کوئی ولیمے والے ویڑے بھی نہیں نہ بڑھن دیتا. آند یہ کھانا کھواؤ. نبی پاک سرکار نے فرمایا کھا لے. انہوں نے ایک اور سوال کیا، ایڈا بڑا سوال ہے، اگر سمجھ نہ آئی تو مینوں آکھی تے جی آ گئی تو چپ رہنا زیادتی ہوئے گی. بڑی توجہ ہے، ادھر آخری بندے تک دعوت ہے، بالکل اختتام کر رہے ہیں. آندھی ہے نہیں یا رسول اللہ جیڑی روٹی تسے اگے رکھی ہے اے میں نہیں کھانی، منوں او لقمہ عطا کرو جڑا تواڈے منہ دے وچ ہے. ماشاءاللہ، ماشاءاللہ. نہیں تساں بولے نہیں ذرا ماشاءاللہ. نعرہ رسالت، نعرہ رسالت. آمد مصطفیٰ، آمد مصطفیٰ. سرکار کی آمد، دلدار کی آمد، لجپال کی آمد، مکی کی آمد، حضور کی آمد، یاسین کی آمد، میٹھا کی آمد. آمد مصطفیٰ. یار گل سنو میری، میں مریض آدمی پچھلے سال منجی تے تھا. اگر وہ مرضی ہے نبی عطا کرے جن مرضی کرے، کم از کم محنت کر چھڑا کرے. جدو حضور نالا لوان نا تے ایک باری سینے دا زور لا چھڑا کرو، تے وقت دوبارہ نہیں جے لبنا. عرض کر دی یا رسول اللہ او لقمہ عطا کرو جڑا منہ دے وچ ہے. سبحان اللہ. منوں لگدا ہے انہیں کائنات نالوں مہنگی شے منگ لئی. اللہ کیا بات، زبردست. اپنے منہ دا لقمہ. نبی پاک نے انکار نہیں کیتا، چھڑکیا نہیں کہ اپنا آپ تے ویکھنا تو اس لقمے دے قابل بھی ہے کہ نہیں. تو بے حیائی وچ مشہور ہے، میرا لقمہ پاک ہے، یہ وچ میرا لعاب ہے. نہیں، انہیں منہ دا لقمہ کٹ کے عطا کیتا، انہیں کھا لیا. ہن آپ ہی حساب لا لو جدے پیٹ وچ لعاب رسول ہوے. الق اللہ علیہ الحیا، میرے رب نے بے حیائیاں مکا چھڑیاں تے حیا دی زیادہ عطا فرما چھڑی. رحمتاں ورتان والا آ گیا، سب نو سینے لان والا آ گیا. حضرت انس بن مالک آخری حدیث پڑھ رہا ہوں، فرماتے ہیں کہ مدینہ شریف دے جڑے غلام تے لونڈیاں سن لوکاں دیاں، سویرے سویرے انہاں نوں آرڈر ہوندا سی جاؤ پانی بھر کے لیاؤ. میری گل سمجھ آ رہی ہے بھائیو؟ وہ پانی بھرن غلام جاندے سن تے اپنے برتناں وچ مشکیزیاں وچ گھڑیاں وچ جڑے ویلے پانی بھر لیندے سن تے او سیدھے واپس اپنے گھراں نوں نہیں سن اوندے. حدیث پڑھ رہا ہوں، وہ حضور کریم کی مسجد میں آتے تھے، نبی پاک دی بارگاہ چ آندے سن تے آ کے کی کردے سن؟ اپنے بھانڈے نبی پاک دے سامنے کرتے سن. سارے غلام پانی بھر کے لیاندے سن تے حضور دے سامنے اج کر کے اپنے برتن رکھتے سن. غلام تے لونڈیاں تے عرض کرتے سن سونیاں اپنا دستے مبارک اس پانی وچ ایک باری ڈوب دیو. ماشاءاللہ. اس پانی میں ایک مرتبہ اپنا دستے مبارک رکھ دو. حضرت انس فرماتے ہیں فما یؤتا بإناء الا غمس یدہ فیہا، جن نے بھی منگیا نبی پاک نے کسی کو خالی نہیں لٹایا. 10 ہوندے سن تاں، 20 ہوندے سن تاں، 50 ہوندے سن تاں، جنیاں غلاماں نے عرض کی حضور نے ساریاں دیاں پہاڑیاں وچ اپنا دستے مبارک رکھیا. ایک دن نہیں رکھیا، روز ماشاءاللہ. روز رکھیا. انس بن مالک فرماتے ہیں کبھی کبھی انج ہوندا سی کہ سخت سردی، شدید ٹھنڈا موسم تے ہاتھ باہر کڈن تے دل بھی نہیں سی کردا، لیکن غلام پھر بھی لے کے آ جاندے سن تے نبی پاک پھر بھی کسے نال ناراض نہیں سن ہوندے. لوگو جڑا غلاماں دا دل رکھن واسطے، پتہ نہیں کون بولے گا، جڑے نبی غلاماں دا دل رکھن واسطے تکلیفاں برداشت کرن، انہاں نوں رحمت للعالمین رکھیا جاندا ہے. حضرت آمنہ کا دلارا بالکل آخری شعر ہے، میں آپ کی آواز سنوں گا. حضرت آمنہ کا دلارا
زمین